ساری زندگی و خدمت کیتی ہے قرآن دی اس بعظمت نے انہاں دینی مدارس دے اندر انہاں دینی مدارس دے اندر رب دا قرآن پڑھایا ہے سلطان القراتی بھائیوں قاری حاجی صاحب دا فیضان اے لٹی شگردہ ساریا ہے قاری حاجی صاحب دا فیضان اے لٹی شگردہ ساریا ہے اس فیض تو کئی سیراب ہوئے اس فیض تو کئی سیراب ہوئے ہر مسلم تک پہنچایا ہے سلطان القراتی بھائیوں صدمات شاگردانوں آخر قاری صاحب دے نہیں بھول سکتے خدمات شاگردانوں آخر قاری صاحب دے نہیں بھول سکتے جنو رب دا پاک کلام اللہ سبحان اللہ جنو رب دا پاک کلام اللہ قاری صاحب نے خوب سکھایا ہے سلطان القراتی بھائیوں لکھے صفدر سخن نرالے ہیں پڑھے ہیں سرگانی نے آکے حضرت دی کدتے